بسم الله الرحمن الرحيم. وعلیکم السلام ورحمۃ اللہ. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل أفإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين. قال الله تبارك وتعالى في مقام آخر كل نفس ذائقة الموت. قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللہ کی رضا واسطے تھوڑا تھوڑا قریب تشریف لے کے
ਇੰਨੀਆਂ ਦੂਰੀਆਂ ਚੰਗੀਆਂ ਨਹੀਂ, ਨੇੜੇ ਹੋ ਜਾਓ। تشریف ਐ ਚੁੱਪ ਛੱਡੋ ਦੋ ਜਣੇ ਮੇਜ਼ ਜੋ ਕਿ ਉਪਰਾਂ ਨਹੀਂ ਕਰ ਦਿਓ ਉਪਰਾਂ ਨਾ ਪੁੱਤਰ ਨੂੰ ਸੁਧਾਰਿਆ ਕਿੱਥੇ ਕਰ ਭਾਈ ਚੁੱਪ ਕਰ ਦਿਓ। ਅੱਗੇ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਕੇ ਆਓ, ਥੋੜਾ ਜਿਹਾ ਕਰੀਬ ਹੋ ਕੇ ਬੈਠੇ چلو آ جاؤ تھوڑا تھوڑا کے تشریف لے کے اللہ کی رضا واسطے آ جاؤ مولانا تشریف نیڑے آ جاؤ جنہ نیڑے ہو کے بہو گے انشاءاللہ اللہ کی رحمت نہیں بسے گی اللہ کریم سانو قرآن و حدیث دا ادب کر کے ادب احترام نال سن کے پھر عمل دی توفیق عطا فرما آمین خدا چھڈ کے بندیاں تو ہور درد جانا جدی اپنی میں قبر تے جھکانا خدا چھڈ کے بندیاں خدا چھڈ کے بندیاں تو ہور درد جانا جدی اپنی میں قبر تے جھکانا خدا چھڈ کے بندیاں نبی دی نبوت دا اقرار کر کے تے دامن رسالت محمد دا پھڑ کے صلی اللہ جنہیں درود نہیں پڑھنے تھے بیٹھ دا فائدہ کو نہیں اچھی پڑھو صلی اللہ علیہ وسلم نبی دی نبوت دا اقرار کر کے تے دامن رسالت پیغمبر دا پھڑ کے اماماں دے قولانو مسلک بنانا اماماں دے قولانو مسلک بنانا اوے در در تے جانا تے دور دور کرانا خدا چھڈ کے بندیا جندہ رزق دیتا تو انسان کھانے رزق دین والا کون ہے سجا جو کہ ہر غیرت مند اہل توحید بولے رزق دین والا کون ہے نہیں بولے کون ہے یہ اللہ کا نام نہیں لینا تے زبان دا کی کرنے اونچی بولو کون ہے جندہ رزق دیتا تو انسان کھانے کیوں اس رب نو چھڑ کے تے غیران دے جانے اوے انسان بن کے تو جانور کہانا ہم در در تے جانا تے دور دور کرانا خدا چھڑ کے بندیا علی نو تو مشکل رضی اللہ تعالی علی نو تو مشکل کشایا کھنائے تے جعفر نو حاجت روایا کھنائے ذرا مشرکات نو آیا حیانا جسم اپنا دوزخ دا پالن بنانا خدا چھڈ کے بندیا ابو بکر نبی دا رضی اللہ تعالی ابو بکر نبی دا ہے پہلا صحابی جندی بیٹی عائشہ بیوی مصطفیٰ دی اینا ہستیاں نڑ بغض تو کمانا اوہ کر شرم ظالم جہنم نو جانا خدا چھڑ کے بندیا اے پھر ویکھ حضرت عمر دی شانہ رضی اللہ تعالی عمر علی رضی اللہ تعالی اے پھر ویکھ حضرت عمر دی شانہ جدا نام سن کے تے کم دا زمانہ پیغمبر دے ساتھی تے الزام لانا اوے کر شرم ظالم جہنم نو جانا خدا چھڈ کے بندیا جو عثمان آیا رضی اللہ تعالی عنہ جو عثمان آیا ذوالنورین بنیا علی مرتضی کے جنگا دے تڑیا تو حیدر دا رتبہ خدا تو ودانا تو حیدر دا رتبہ خدا تو ودانا اوے در در تے جانا تے دور دور کرانا خدا چھڈ کے بندیا
نبی محترم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی نعت پاک، آپ دی ذات پاک، آپ دی بات پاک ہر مسلمان دے ایمان دا حصہ ہے۔ جڑا نبی دی نعت دا منکر ذات دا منکر بات دا منکر بےمان ہے، اللہ نبی دی نعت نال ذات نال بات نال سچی اور پکی محبت نصیب فرما۔ اچھی ساری بھابی گانی کہو آمین۔ جنہوں نبی دی محبت چاہیے دی صرف وہ کبھی آمین۔ سال مہینے نو سال مہینے نہ دن رات تے مکڑی، نہ سال مہینے نہ دن رات تے مکڑی، کل حشر نو آقا دی کل بات تے مکڑی۔ جنہ دا کی در سجا چوکے گو سبحان اللہ۔ اللہم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة وابعثه مقاما محمودا الذي وعدته، کل حشر نو آقا دی بس ذات تے مکڑی، حنفی تے نا شافی تے حملی نا مالکی تے، کل عملہ دی امنی ہے شادی سر تاج تے مکڑی۔ یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم، کل عملہ دی امنی ہے شادی سر تاج تے مکڑی، نہ سال مہینے دے نہ دن رات تے مکڑی، کل حشر نو آقا دی گل بات تے مکڑی۔ اوے پانچ سن پڑھائی سردار دو عالم نو، پانچ سن پڑھائی سردار دو عالم نو، او کہندا پھرے سب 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 نو، سرکار دے مکڑی۔ اتنے سبحان اللہ بار دیئے دوئے ہاتھ چوکے کہو سبحان اللہ۔ تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے، جو کل کائنات دا داتا مشکل کشا، حاجت روا و سے عالم دستگیر اللہ کلی شے۔ سبحان اللہ۔ لائٹ بند کرو جا۔ بریک نہیں لگتا۔ سے چلنا چاہیے
ਜਿੱਥੇ ਵੀ ਗਿਆ ਨਾ ਰਾਤੀ ਵੀ ਗੱਲ ਸੁਬਾਹ ਵੀ ਬੁੱਧੀ ਮੰਨਦਾ ਹੀ ਜ਼ਿਆਦਾ ਯੂਪੀਆ ਸਟਾਰਟ ਸੋਫੀ ਕਰ تمام قسم کی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالاباس کی جو کل کائنات کا داتا مشکل کشا حاجت روا اس اعظم دستگیر علی کل شیء قدیر انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہان سرور کائنات حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطہ اللہ دے شکر تو بعد میں شکر گزارا اپنے محترم بھائی حضرت مولانا قاری محمد عبدالعظیم صاحب بھائی محمد ڈاکٹر عامر صاحب اس مسجد دی اس جلسے دی انتظامیہ آپ احباب اور پردے چ بیٹھن والیاں میریاں ماما بہناں مووی والے بھائی سون والے بھائی اللہ تمام دی نیکی قبول کر کے زندگی دے پچھلے صغیرہ کبیرہ گناہ معاف فرما دے میں انشاءاللہ زیادہ دیر آپ احباب نو امتحان دے اندر نہیں ڈالاں گا میرے بھائیاں میرے نال وعدہ کیتا سی 9:30 بجے تہاڈی تقریر شروع کروا دیاں گے میں رات آ کے بیٹھا 2 دن ہو گئے نے گھروں نکلے ہیں ساڈے بھی ماں بھرا بہناں بچے گھر انتظار اندر بیٹھے ہوئے ہیں کچھ طبیعت بھی سفراں دے اندر رہ کے عجیب و غریب جی ہو گئی کدی اپنی طبیعت وال غور کرو لوگوں پھیرا مار کے آؤ کہ 2 دن تسی منجی تو نہیں اٹھتے اسی جینا میں فدا ہے لوہے دے ہاں لینن دے ہاں او بولو نوریاں انسان ہاں تے پھر اللہ دا واسطہ ہے سانو بھی انسان سمجھیا کرو سمجھ لگی نہ لوگاں تے امتحان بنایا کرو نہ مولویاں تے امتحان بنایا کرو میرے ذمہ میرے محترم بھائیاں موضوع لگایا ہے وفات النبی صلی اللہ علیہ وسلم بغیر لمبی چوڑی تمہید تو چند گزارشات پچھلے سال میں آپ احباب دے سامنے نور اور بشر کا مسئلہ حل کر کے گیا سا کہ نبی علیہ السلام نو نور کہنا آپ دی گستاخی اور بے ادبی آپ نو بشر کہنا آپ دی عظمت اور شان ہے قُلْ إِنَّمَا أَنَا بَشَرٌ مِثْلُكُمْ يُوحَىٰ إِلَيَّ آپ ذات اعتبار نال بشر نے لیکن شان دے اعتبار نال سید البشر ہے جیڑا بندہ نبی پاک علیہ السلام نو نور کہتا ہے یا نور امی نور اللہ کہتا ہے اس بندے نو میلاد منان دا یا نبی دی ولادت تے خوشی کرن دا حق ہی کوئی نہیں کیونکہ نوریاں دی ولادت اچھی بولے ہو نہیں جنہوں ڈر لگتا چپ رہے باقی اچھی بولو نوریاں دی ولادت نہیں جے ہوندی ہے تے جبریل دا سنے پدیش میکائیل دا اسرافیل دا کوئی نہیں نہیں جی اسی فرشتیاں والا نور نہیں کہندے اسی آنے نور منو یعنی اللہ تے نور دے وچوں پیدا کرنے والے دی عزت دی قسم
قبر پرستی نالوں بڑا شرک ہے، گھوڑا پرستی نالوں بڑا شرک ہے۔ اللہ فرماندے نے مینوں سب نالوں گندی گال وہ بندہ کڈ دے جڑا کسی نوں میری ذات اندر حصے دار بناوندا ہے۔ لم یلد ولم، جنوں اللہ نے زبان دیتی ہے ضرور بولے، جی عقیدے واسطے نہیں بولنا تے کی کرنے زبان دا؟ لم یلد، ادھر تسی نہیں بولنا، تسی بھی بڑے ہو کے جتے ہو جانا، چپ رہو۔ لم یلد ولم، نہ اللہ کسی دے بچوں ہے تے نہ اللہ دے کوئی، اگر نور من نور اللہ دا عقیدہ شرک نہیں تے اللہ دی زمین تے شرک نہ دی شے کوئی نہیں۔ جیڑا نبی پاک علیہ السلام نو نور من دے ولادت دا بھی انکار کر دیندا ہے اور ایٹومیٹک وفات دا بھی انکاری ہو جاتا ہے۔ اسی اللہ دے قرآن نو منے ہیں، نبی دے فرمان نو منے ہیں، نبی نو بشر منے ہیں، ولادت بھی حق ماننے ہاں تے نبی دی وفات بھی۔ کل نفس ذائقۃ الموت، ہر جان نے موت دا ذائقہ چکھنے۔ چند دلیلاں قرآن و حدیث دی روشنی کی تانوں یاد کروانیاں نے، کہ گل کرنی پوے تے کرو گے نا انشاءاللہ، لڑنا نہیں جھگڑنا نہیں، کیونکہ اہل توحید کو اللہ دی رحمت نال رب دا قرآن ہے، نبی دا فرمان ہے۔ دلیل دی طاقت نالوں بھاری طاقت اللہ دی زمین تے کوئی نہیں، تسی لڑنا نہیں، گرم نہیں ہونا، ہر جان نے موت دا ذائقہ چکھنے۔ نبی ولی صحابی تابعی امام عام خطیب نمازی مقتدی امیر غریب کالا گورا عربی عجمی اپنا بیگانہ، ہاں رب دے نبیاں نو اختیار دیتا جاندا ہے دنیا تے رہنے، دنیا تے رہو، رب دی جنت اندر آنے تے رب دی جنت اندر آ جاؤ۔ آمینہ دے لال نو بھی اختیار دیتا گیا۔ نبی علیہ السلام ممبر پاک تے بیٹھے نے فرمایا صحابہ، اللہ نے اپنے عرش کو زمین تے ایک بندے نو اختیار دیتا ہے، پاویں دنیا تے رہے تے پاویں رب دی جنت اندر آ جائے، انہیں رب دی جنت نو پسند کیتا ہے۔ کنوں پسند کیتا ہے؟ جنہاں نے جانا صرف وہ بولو باقی ٹھنڈے رہو، کنوں پسند کیتا ہے؟ جنت۔ حضرت ابو بکر رو پہ، فرمایا ابو بکر تسی کیوں رو دے ہو؟ فرمایا اللہ دی زمین تے ہور کیڑی شخصیت ہے جنہوں اللہ موت کا اختیار دے دے۔ اوے عمر، نبی پاک نے ہن ساڈے وچ زیادہ دیر رہنا، میں تو آنے کو سوال کرنا، اللہ نو گواہ بنا کے دسیو، اللہ تو آنو اختیار دوے ہو قصوریو، جنت جانا جے تے جنت جا جاؤ، جے پاکستان رہنا جے تے پاکستان رہو، کیڑا کیڑا جنت جانو تیار ہے ماشاءاللہ۔ دیکھو جنت جان تو سارے تیار دے ماشاءاللہ۔ تساں جنت ویکھی؟ کچھ بولو جنہیں ویکھیے چوپ رہے، باقی بولو جنت ویکھی؟ تسی پھر بھی بھج جنت بڑھتے ہو، تے جس نبی نے جنت نو کئی باری ویکھے ہے کہ وہ سبحان اللہ، وہ نبی جنت تو پیچھے رہ سکتا؟ فرمایا دنیا مومن واسطے قید خانہ ہے، گناہگار دی جنت ہے، مومن واسطے قید خانہ ہے۔ اللہ دے نبی اپنے یار معاذ رضی اللہ تعالی عنہ نو ملک یمن کی طرف روانہ کر دے، صحیح البخاری۔ معاذ سواری کے بیٹھے نے دی آمینہ دے لال پیدل نے، مبلغ دی حیثیت اور مقام نو سمجھو، شان نو سمجھو۔ اللہ دے نبی پیدل نے، معاذ سواری تے بیٹھے، تے میرے نبی گلاں کرتے کرتے کہندے نے معاذ چنگی طرح مل لے، ہو سکتا ہے تو دوبارہ مدینے آویں، میری مسجد دیکھیں، میری قبر دیکھیں، تیری تے میری ملاقات نہ ہو۔ معاذ رو پہ
اشارے نبی پاک اشارے دے. حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی چھوٹے جو بچے ہیں پر امیر المومنین سیدنا عمر رضی اللہ تعالی عنہ دی مجلس شورا دے رکن نے. مجلس شورا چٹیاں داڑیاں نے بزرگ اکابر صحابہ وچ چھوٹا جہا بچہ بھی بیٹھا ہے تے صحابہ کہندے نے امیر المومنین خیر ہوے چٹیاں داڑیاں والے بھی اوتھے ہی تے چھوٹا جہا بچہ بھی اوتھے ہی. فرمایا اس چھوٹے جے بچے دا کمال تانوں ہنے پتہ لگ جاتا ہے. عبداللہ بن عباس کو میرے نبی نے دعا دیتی سی اللہ انہوں قرآن دا بہت بڑا عالم بنائیں. کہو سبحان اللہ. پھر اللہ نے بنایا. حضرت عمر فرماندے نے صحابہ اللہ نے قرآن میں ایک سورت نازل کی تھی اذا جاء نصر اللہ والفتح. اس سورت کا شان نزول کیا ہے؟ کسی نے کچھ دسیا, کسی نے کچھ دسیا, کسی نے فتح مکہ دسیا, کسی نے فتح مبین دسیا. حضرت عبداللہ بن عباس کی آخر تے باری آئی. فرما ہاں عبداللہ تو دس اے سورت نو اللہ نے نازل کیتا ہے شان نزول کیا ہے؟ فرمایا اللہ اس سورت نو نازل کر کے نبی پاک نو آپ دی موت دی خبر دے رہے ہیں. صحابہ حیران پریشان بے ساڈے وہم و گمان اندر بھی وہ بات نہیں جڑی اس بچے نے کر دیتی ہے. کہو سبحان اللہ. اپنے بچیاں نو قرآن دا عالم بناؤ, حدیث دا عالم بناؤ. دنیا دیاں ڈگریاں صرف اس وقت تک کارآمد نے جنہ چکر ساواں دی ڈور نہیں ٹوٹ جاتی. جدو ساواں دی ڈور ٹوٹ جائے گی تیری کوئی بھی ڈگری تیرے کام. قرآن والی ڈگری ساواں دی ڈور ٹوٹن تو بعد بہت ہی کام آئے گی. اللہ ساڈے بچیاں نو قرآن دا حافظ بنا. آمین. کچھ کہہ دے اللہ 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 میں قربان جاواں. حضرات دی وقار ذرا غور کرو. حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں نو ماوا مننے والو میرے نبی کریم علیہ السلام دے صحابہ اہل بیت نال عقیدت رکھنے والو مسلمانوں رب کائنات دا قرآن اللہ فرماندے نے وما محمد اللہ رسول صلی اللہ علیہ وسلم نہیں محمد مگر اللہ دے رسول نے صلی اللہ علیہ وسلم. اللہ فرماتے نے قد خلت من قبلہ الرسل تواڈے تو پہلے بھی رسول گزر چکے نے. افا امادا تسی وفات پا جاؤ او قتل انقلبتم یا تانوں شہید کر دتا جائے. مسلمانوں غزوہ احد دا موقع اللہ دے نبی علیہ السلام دے بارے افواہ پھیل گئی ہے. اللہ دے نبی نو شہید کر دیتا گیا. میرے نبی علیہ السلام دے صحابہ نے تلواراں سٹ دتیاں اپنی تلواراں نگاہاں دے اندر ڈال لیاں. ہن لڑن دا کی فائدہ جدوں نبی پاک کی زندہ نہیں رہے. حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے قرآن آیا سونیا اپنے بیلیاں نو دس اے تیرے واسطے نہیں لڑ دے اللہ واسطے لڑ دے نے. اچھی بولو کندے واسطے لڑ دے نے نہیں بولے سجاحت چوکے توحید والے کندے واسطے اللہ واسطے. او لوگو اللہ فرما دے نے اگر یہ اپنی آنٹیاں دے بال پھر جان گے تے اللہ دا کچھ نہیں بگاڑ سکدے. اللہ فرما دے نے وما محمد اللہ رسول قد خلت من قبلہ الرسل افہم مادا او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين. اور مسلمانوں
آؤ میں نشانیاں لاندہ جاواں اللہ دے نبی بیت اللہ دا حج کر رہے نے تے میرے نبی علیہ السلام نے فرمایا ربا سونیا میں تیرا دین پہنچایا کہ نہیں پہنچایا اللہ دے نبی نے دو باری جملہ دہرایا فرمایا اللہ میں تیرا دین پہنچایا کہ نہیں پہنچایا اللہ فرماتے نے هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق سونیا تسی صرف دین پہنچایا نہیں بلکہ حق ادا کیتا ہے اونچی بولو مومنوں کی ادا کیتا ہے حق ادا کیتا ہے حق ادا کیتا ہے میرے نبی علیہ السلام نے اپنے صحابہ نو مخاطب کیتا اوے بیلیو میں اللہ دا دین تواڈے تک پہنچایا کہ نہیں میرے نبی دا ابو بکر بولے نبی دا عمر بولے نبی دا عثمان بولے نبی دا علی بولے نبی دا طلحہ تے زبیر بولے سونیا حق ادا کیتا ہے نبی دیاں بیویاں کھڑ حق ادا کیتا ہے نبی دیاں بیٹیاں کھڑ حق ادا کیتا ہے نبی دے نواسیاں کھڑ حق ادا کیتا ہے انصار صحابہ کھڑ حق ادا کیتا ہے مہاجرین دی جماعت کے حق ادا کیتا ہے ہر چھوٹا تے بڑا کے حق ادا کیتا ہے او لوگو آج دا ہر مومن کہتا ہے نبی نے حق ادا کیتا ہے جڑا جڑا کہتا ہے حق ادا کیتا ہے ذرا سجا ہاتھ چوک کے سینے دا زور لا کے بولو میرے نبی نے کی ادا کیتا ہے حق ادا کیتا ہے حق ادا کیتا ہے پر مسلمانوں جنہ 12 ربیع الاول اللہ دی عزت دی قسم ہے بدعات دا ڈھیر لا دیندا ہے یکم تو لے کے 12 تک بدعات دیاں اللہ اکبر اللہ ڈرالیاں پرا کے بازاراں دے اندر سٹ دے انہیں آکھے نبی نے حق ادا نہیں کیتا میں 1400 سال بعد حق ادا پیا کرنا اوے لوگو جدو نبی دیاں یاراں نے آکھیا سونیا تو حق ادا کیتا ہے اللہ نے قرآن نازل فرمایا اللہ فرماتے ہیں الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا رب کائنات محمد صلی اللہ علیہ وسلم رب کائنات نے تواڈے تے اپنا دین مکمل کر دیتا ہے اپنی نعمت نو پورا کر دیتا ہے او لوگو صحابہ خوشیاں منا رہے نے حضرت ابو بکر رو رہے نے امیر المومنین ابو بکر رو رہے نے تے حضرت عمر فرما دے نے ابو بکر کیوں رونے فرمایا عمر نبی دیان دا مقصد پورا ہو گیا ہے ان اللہ دے نبی نے ساڈے اندر زیادہ دیر نہیں رہنا اور ساڈے اندر زیادہ دیر نہیں رہنا میرے نبی علیہ السلام اپنی اونٹھڑی دے میرے نبی نے فرمایا بیلیو جنہیں دین دے بارے میرے کو کوئی مسئلہ پوچھنے پوچھ لو ہو سکتا ہے اگلے سال میری تے تہاڈی ملاقات نہ ہوے اللہ دے نبی نے مدینے دا سفر شروع کیتا رستے دے اندر اللہ دے نبی نے ایک جگہ تے قیام کیتا صحیح مسلم دی حدیث پاک او مسلمانوں میرے نبی فرماندے نے میں تہاڈے اندر دو چیزاں چھڈ کے جا رہا ہاں اونچی بولو کنیاں چیزاں نہیں بولتے یار کنیاں چیزاں دو چیزاں چھٹ کے جا رہا ہاں حدیث دے الفاظ نے چھٹ کے جا رہا ہاں رب دی جنت اندر جا رہا ہاں اللہ دے نبی نے دو چیزاں کیڑیاں نے فرمایا ایک اللہ دا قرآن ہے دوجی نبی دی اہل بیت انہاں دوواں نال پیار کریو انہاں دوواں نال محبت کریو انہاں دوواں دا ادب کریو انہاں دوواں دا احترام کریو انہاں دوواں دی عزت کریو انہاں دوواں دا خیال کریو او مسلمانوں اللہ دے نبی مدینہ پاک اندر آئے جنت اللہ دے نبی بقی دے قبرستان اندر بقی الغرقد جنو جنت البقی کیا جاندہ ہے اللہ دے نبی نے صحابہ دیاں قبران دے دعاواں منگیاں میرے نبی علیہ السلام دے سر مبارک دے اندر درد شروع ہے او لوگو حضرت علی
فرماندے نے اللہ دے نبی ایک صحابی دا جنازہ پڑھ کے آ رہے نے تے میرے نبی نے اپنے ماتھے تے زور نال کپڑا بنیا ہوا ہے کپڑے دے وچوں درد سر نظر آ رہا ہے اتنی شدید درد ہے اتنی شدید درد ہے کہ میرے نبی علیہ السلام دی درد بخار دے اندر تبدیل ہو گئی ہے وہ لوگوں اللہ دے نبی اپنے حجرہ پاک اندر نے حضرت علی پتہ لے کے باہر آئے نے حضرت عباس نبی دا چچا حضرت علی نو مخاطب کر کے کہندے نے فرمایا علی تیرے کزن محمد صلی اللہ علیہ وسلم دی طبیعت کیسی ہے حضرت علی دلاسا دے آدھے نے چاچا طبیعت دے اندر فرق ہے تے حضرت عباس رو پہندے نے آدھے نے علی میں بنو عبد المطلب نو جاننا وا عبد المطلب دی نسل نو جاننا وا میرے نبی علیہ السلام جس مرض دے اندر مبتلا نے مینوں نہیں لگدا کہ نبی پاک شفا یاب ہون گے ایسے مرض دے اندر ہی وفات نہ پا جان اور مسلمانوں 29 سفر ہے میرے نبی دی طبیعت مزید بگڑتی جا رہی ہے اللہ دا واسطہ یہ توجہ میرے وال کرو میں جنیاں بھی روایتاں پڑھدیاں نے بخاری اندروں مسلم اندروں پڑھدیاں نے ہر دے حوالے دا ذمہ دار او لوگو میرے نبی نو بخار بڑا تیز ہے میرے نبی کو ہن ٹریا بھی نہیں جاندا نبی پاک کو چلیا بھی نہیں جاندا تے میرے نبی روح دی سنبھال کر دے نے اوے بیلیو آج میں کدے گھر جانا ہے آج میں کدے گھر آرام کرنا ہے آج میں کدے گھر رات گزارنی ہے نبی دیاں بیویاں سمجھ گئیاں نبی محترم اما جی عائشہ رضی اللہ جنہ دی ماں رضی اللہ کدی ماں زیارت کرا دلا سجا چوکو پورا جڑا عائشہ نو ماں نہیں مانتا رب اس خنزیر نو مومن مانتا اچھی بولو اوے میری ماں تیری ماں سیدہ عائشہ تسی کہنے سیدہ عائشہ تے بولے ہو جڑا عائشہ دا پتر ہے باقی چپ رہے اوے تیری ماں میری ماں سیدہ شرم کرو بزرگ پڑھ دے رہے تسی نہیں بول دے اور تیری ماں میری ماں سیدہ عائشہ جس کے بستر پہ رب کا قرآن آ گیا ہر ایک مومن کی ماں سیدہ عائشہ حجرہ آقا نے ماں تیرا چھوڑا نہیں حجرہ آقا نے ماں تیرا چھوڑا نہیں بھیج دی رب نے جنت وہاں عائشہ اچھی کو سبحان اللہ دودے چھاڑ گیا شادے پتر تو میں ہاتھ چوکے کو سبحان اللہ اللہ دے نبی دیاں بیویاں سمجھ گئیاں کہ نبی پاک کو سکون ملے گا تے اماں جی دے حجرے دے اندر ملے گا اجازت سنیا تسی عائشہ دے حجرے اندر جاؤ اوے مسلمانوں اللہ دے نبی اماں جی عائشہ دے حجرے پاک اندر آ گئے میرے نبی علیہ السلام دا کلمہ پڑھنے والوں طبیعت دن با دن بگڑتی جا رہی ہے جمعرات دا دینے اللہ دے نبی علیہ السلام عشاء دی نماز دا ٹائم ہے میرے نبی علیہ السلام دے ہوش نے اچانک میرے نبی نو ہوش آئی ہے فرمایا نہیں عائشہ آقا حکم ہوئے فرمایا عشاء دی نماز ہو گئی ہے فرمایا اللہ دے نبی جی تو آتا انتظار ہو رہے ہیں صحابہ وضو کر کے صفا بنا کے کھلوتے ہوئے میرے نبی نے فرمایا ٹاپ دے اندر پانی لے کے آؤ میں صحیح بخاری پہ پڑھنا ٹاپ دے اندر پانی لے کے آتا گیا
اللہ دے نبی علیہ السلام ٹاپ دے اندر بیٹھ گئے میرے نبی نے غسل کی گئے طبیعت دے اندر کچھ فرق آیا اما جی فرماندیاں نے میرے نبی اٹھے نے نماز پڑھان واسطے چلے نے میرے نبی پھر گر پئے بے ہوشی طاری ہو گئی ہے پھر ہوش آیا پھر آندے نہیں ہے عشاء دی نماز ہو گئی ہے اللہ دے نبی تواڈا انتظار ہو رہے پھر ٹاپ اندر پانی منگوایا پھر غسل کیتا پھر اٹھے نے بے ہوش ہو کے گر پے پھر ہوش آئی ہے تیجی باری میرے نبی فرماندے نہیں ہے مینوں لگدا ہے میرے کولوں نہیں جایا جانا مروا بابا کرل رل کے پڑھ لو مروا بابا کرل مروا بابا کرل مروا بابا کرل فلیصلی بالناس نیشا ابو بکر نو آکھو میرے مسلے دے آ جاوے عشاء دی نماز پڑھا دے وے اما جی فرما دیا نے میں نبی پاک نو آکھیا سوڑیا میرے ابو بڑے نرم دل دے مالک نے تو آدھے مسلے دے کھلوتا نہیں جائے گا رو رو کے بے ہوش ہو جان گے میرے نبی نے پھر فرمایا نہیں ایشا مرو بابا کرل فلیصلی بالناس تیجی بری پھر فرمایا نہیں ایشا ابو بکر نو آکھو مسلے دے کھڑا ہو جاوے تی اماں جی باہر باہر کہہ رہی آنے سوڑیا میرے ابو نو نہ آکھو اللہ دے نبی غصے دے اندر آ گئے حدیث پاک دا مفہوم ہے فرمایا نہیں ایشا زمین دے مصطفیٰ پسند نہیں کرتا عرش دے خدا پسند نہیں کرتا ابو بکر تو علاوہ کوئی مسلے دے آ جاوے حضرت ابو بکر صدیق نے تے حضرت عمر نو کہندے نے عمر تو نماز پڑھا دے میرے کو کھلوتا نہیں جانا او مسلمانوں حضرت عمر نے بازو پکڑیا مسلے دے کھڑا کر دیتا فرمایا ابو بکر تیرے ہوندیاں امت دے اندروں کسے دا حق نہیں او مسلمانوں نبی دا چاچا عباس بھی موجود ہے فضل بن عباس بھی موجود ہے نبی دا کزن علی بھی موجود ہے نبی دا خاندان بھی موجود ہے لیکن میرے نبی نے آکھیا مرو ابا بکر فلیصلی بالناس ابو بکر نے میرے نبی دی زندگی دے اندر 17 نمازاں کنیاں نمازاں یاد کرو کنیاں زندگی چ 17 جمعرات دی عشاء جمعے دیاں 5 6 ہفتے دیاں 5 11 اتوار دیاں 5 16 سوار دی فجر سوار دی فجر 17 یاد رکھیو نبی پاک دی ولادت دی ڈیٹ اندر شدید اختلاف ہے کوئی کہتا ہے 8 کوئی کہتا ہے 9 کوئی کہتا ہے 10 کوئی کہتا ہے 12 پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ نے تے مہینہ بھی بدل چھڑیا اندری 10 محرم کنی محرم 10 محرم غوث العظم دستگیر پیران دے پیر اصل اندر واقعی نے ماشاءاللہ اصل اندر جی بولو یہ اہل حدیث دا سٹیج ہے اتھوں کوئی یامیاں نومیاں نہیں لبڑ گیا جیڑی گل لبے کی دلیل نہ اس یہ نہیں کہاں گے کہ پیر صاحب کو لے کوئی بڑھی آئی انہیں آکھیا جی میرا ایک بچہ سی وہ مر گیا ہے پیر صاحب نے چھال ماری تیجے چوتھے سمان تے فرشتہ گھیر لیا تے جننے بھی اس دن مرے سن سارے ہم آزاد کر دیتا بھی تو ہم چھٹی ہو فرشتہ پچا پچا رب کھول گیا اللہ اگر ایک گل یوٹیوب تے نہ ہوئے جو چور دی صدا ہے میری صدا ہے خدا دی قسم میں ممبر تے چڑھنا چھڑ دیا گا پر گل غور نہ سنیو بریلویو دیو بدیو بھابیو دھیان نہ سنیو سارے نہ رب سمجھ ہے فرشتہ جا کے اللہ اینج کر کے ایک بندہ سی انہیں روحاں کھول لیں اللہ فرماندے نا نام کی عبد القادر جی اللہ فرمایا کتھے بھی لیا سی تیجے آسمان لے اور چنگا کیتا ہی وہ تیجے تو موڑ دیتا ہی اگر وہ صدمے دے آ جاتا تو میں میری خدائی کا ڈر پہ گیا سی اے بلی دی شان ہے کہ رب دی توہین ہے
جن اللہ نے زبان دیتی ہے ہر غیرت مند انسان بولے ولی دی شان ہے کہ رب دی اچھی بولو رب دی استغفراللہ تجھے پاسے آمینہ دے لال دا بیٹے ابراہیم آواز بھائی سونیا بھج کے آئو ابراہیم آخری سامان میرے نبی نے اج کر کے اٹھایا ہے 3 سالہ دا ابراہیم کنیا سالہ دا 3 سالہ تے میرے نبی رو رہے نے تے پڑھتے نے انا للہ لیاؤ قرآن میں سر تے رکھ کے کہنا خدا دی قسمیں کروڑاں پیر عبد القادر جیلانی ہونے میں نبی دی جُتی تو قربان کر دیا بے شک کتنے لگا پھرتے ہوئے حقائق بھی دنیا چاہتا نبی دا سکا پتر جا کے مولوی نو پوچھ لے ہو پر انہیں پتر دا بھی انکار کر دینا ہے اللہ نے نبی رو رہے ندنے انا للہ لے او یار حوالے رب دے ادھے ملے چاہ ردنا دے اس دنئی تو مبارک ہو سی ادھے جس دن پھر اللہ نے نبی رو کے کہہ رہے تھے انا للہ اللہ دا مالک جیسی بھی اللہ کو نہیں جانے ہیں گل دور چلی گئے فجر دی نماز اللہ دے نبی نے کر کے نا باری دا پردہ بنا کیتا تے حضرت ابو بکر صدیق نماز پڑھا رہے نے کہو سبحان اللہ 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 میں قربان جاواں مسلمانوں رب کائنات دی قسم ہے میرے نبی علیہ السلام دا چہرہ مبارک 14ویں رات دے جان دی طرح چمک رہا ہے حضرت انس فرماندے نے لوگو میں وضو کر کے تھوڑا دیا لیٹ آیا ہوں میں نبی پاک دا چہرہ دیکھے ہے وہ آخری دیدار ہے میرے نبی دا آخری دیدار ہے میرے نبی دا قریب صحابہ نماز توڑ دیور پر میرے نبی نے منع کر دیتا جلدی نہ لگے کپڑا کر دیتا حضرت ابو بکر نے نماز پڑھائی ہے تے نماز پڑھا کے سیدھا نبی دے حجرہ پاک اندر آئے نے آ کے میرے نبی نو آندے نے سونیا اگر اجازت دے وہ مدینے تو باہر میرا گھر ہے میں اپنے گھروں پھیرا مارا وہاں اللہ دے نبی فرماندے نے ابو بکر جلدی کری دیر نہ کری اللہ دے نبی جی اے گیا تے مڑ کے آیا حضرت ابو بکر ٹر پے نے میرے نبی علیہ السلام دا سر مبارک اما جی شادی گود اندر 12 ربیع الاول اور ولادت دی ڈیٹ اندر اختلاف ہے لیکن وفات دی ڈیٹ اندر اختلاف نہیں امام احمد رضا خان بریلوی فتاوی نجمیہ دی اندر نبی دی وفات 12 لکھ دے نے 1980 تو پہلے تیرے ملک پاکستان دے اندر پورے برے صغیر دے اندر 12 یوم وفات منایا جاتا سی اے چٹیاں داڑیاں والے بزرگ بیٹھے نے رکھو انہاں دے سیراں دے قرآن اللہ دا واسطہ دے کے پوچھو بابا تیرا مسلک تینوں قبول ہوئے پر اللہ دا واسطہ ہی سچ بولی 1980 تو پہلے اے 12 میلاد سیاں 12 وفات سی اللہ دی قسم بابا رو کے کہے گا 12 وفات منائی جاتی ہے 12 ربیع الاول دا دن ہے اما جی یہ شادی دوتے بھاگ میرے نبی دا سر مبارک حضرت عبد الرحمن بھی نبی بکر آئے نے میرے نبی علیہ السلام نے بیٹھیا حضرت ابو بکر دے بیٹے دے ہاتھ دے اندر مسواک میرے نبی بار بار مسواک لویندے نے اور مسلمانوں اما جی سمجھ گئی نا میرے نبی مسواک پسند کرتے نے جلدی نال مسواک پکڑیے اوپروں سیرا توڑیا اپنے دنداں نال نرم کیتی نبی پاک دے منہ دے اندر رکھیے اما جی فرما دیاں نے لوگو اللہ نے مینوں اعزاز دیتا آخری وقت دے اندر میرا تے نبی پاک دا دعا اللہ نے اکٹھا کر دیتا میرے نبی علیہ السلام نے چنگے طریقے نال مسواک کی تھی پھر میرے نبی علیہ السلام نے بددعاواں دتیاں فرمایا لعن اللہ الیہود والنصارى اللہ دی لعنت ہوے یہودیاں عیسائیاں تے جنہاں نے اپنے نبیاں دی قبراں نو سجدہ گاہ بنا لیا اج
مسلمانوں نے ولیاں دیاں قبراں نو سجدہ گاہ بنا لیا کتے لاہور سجدے کتے قصور سجدے کتے پشور سجدے کتے پسرور سجدے اللہ دی قسم ہے اونیاں مسجداں نہیں جنیاں درگاہاں نظر آندیاں نے میرے نبی فرماندے نے مالکا میری قبر نو میلا گا نہ بنائے بخاری کی نہ بنائی کچھ بولو کی نہ بنائی میلا میلا گانا بنائی اللہ نے بنایا نہیں بنن دیتا قیامت تک بنن دے گا کیوں کیونکہ اتھے بابی نے اتھے کون نے خدا دی قسم اگر قبر دے پجاریاں کو نبی دی قبر ہوئی تے مٹی بیچ کے کھا جانی سی سجدہ تے بڑی دور دی گل ہے اوتھے اگلے جھکن بھی دیندے ایڈے ایڈے ڈنڈے رکھے نے انہوں نے ماشاءاللہ ایک ہی پیندا ہے پھر پکی مہر لگ جاندی ہے خروج دی پھر دوبارہ اوتھے بڑھ نہیں سکدا نہ اوتھے بڑھ سکدا نہ جنت چ بڑھ سکدا پھر اپنی جنت بنا لیندے پاک بدل ہائے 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 اللہ دے نبی علیہ السلام رو رہے نے رو رو کے کہہ رہے نے اللہم اغفر لی وارحمنی اے نبیاں دا امام ہے میرے نبی علیہ السلام رو رہے نے اماں جی عائشہ فرماندیاں نے میرے نبی نو بخار بڑا تیز ہے میں نبی علیہ السلام نو کہنیاں سنیا اتنا تیز بخار ہے فرمایا میں نو دوہاں بندیاں دے برابر بخار ہے اللہ دے نبی علیہ السلام رو رہے نے تے میرے نبی دے ہونٹ ہل رہے نے تے آواز بھی بند ہو گئی ہے اماں جی فرماندیاں نے جدوں میں آپ دے ہونٹ ہل دے ویکھے میں اپنے کان نو نبی پاک دے ہونٹاں نال لایا تے اللہ دے نبی رو رو کے کہہ رہے نے اللہ دے نبی علیہ السلام فرما رہے نے اللہم فی الرفیق الاعلی اللہم فی الرفیق الاعلی اللہ سونیا مینوں رفاق تے اعلیٰ نصیب فرما تھوڑی دی آواز کھول دیو میرا ویر آخری ٹائم ہے صرف 2-4 منٹ میرا اللہ اکبر اللہ برداشت کر لو میرے نبی علیہ السلام رو رہے نے فرمایا اللہم فی الرفیق الاعلی اللہ رفاق تے اعلیٰ نصیب فرما اماں جی فرماندیاں نے میں سمجھ گئی ہاں میرے نبی نو اختیار دیتا جا رہے ہیں دنیا پہ رہ لو رب دی جنت اندر آنے رب دی جنت اندر آ جاؤ میرے نبی فرمانے نے ما الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا او مسلمانوں اماں جی فرماندیاں نے میں سمجھ گئی ہاں میرے نبی علیہ السلام دے آخری الفاظ نے اللہم فی الرفیق الاعلی تے میرے نبی امتیاں نو وصیت کر رہے نے اور امتیو اپنی نماز دا خیال کریو اپنے ملازمہ دا خیال کریو اپنے خادمہ دا خیال کریو اپنے نوکرہ دا خیال کریو اپنے غلامہ دا خیال کریو انصار صحابہ نے بیان کریو میرے نبی علیہ السلام اللہ دے نبی علیہ السلام رو رو کے وصیت کر رہے نے اماں جی فرماندیاں نے اچانک میرے نبی دا ہاتھ اٹھیا اللہم فی الرفیق الاعلی اے ہاتھ سینے دے ڈگا انا للہ و انا الیہ راجعون او مسلمانوں اماں جی رو رہیاں نے تے روندیاں مسجد نبوی دی الماری نو کھولیا تے میرے نبی علیہ السلام دی بیوی اعلان کر دیاں نے مات النبیو مات النبیو مات النبیو اور نبی دیو بیلیو اللہ دے نبی وفات پا گئے نے نبی پاک دنیا تو چلے گئے نے صحابہ رو رہے نے ایک دوجے دے گلے لگ کے رو رہے نے مسجد دی دیوار نہ چمٹ کے رو رہے نے عمر نے تلوار کٹی ہوئی ہے فرمایا جنہیں آکھیا نبی پاک ٹر گئے میں ہم دی گردن لا دیاں
گا. عمر اپنے ہوش و حواس کو بیٹھے. حضرت ابو بکر آئے نے. صحیح البخاری دی حدیث ہے, اپنے گھوڑے نو مسجد نبوی دے بال بنیا, سیدھا حجرہ پاک اندر آئے نے. میرے نبی دا چہرہ مبارک یمنی چادر دے نال دبایا. میرے نبی دا چہرہ مبارک یمنی چادر دے نال ڈکیا ہویا ہے. ابو بکر نے چادر نو پرا کیتا, میرے نبی دے ماتھے دا بوسا لیا تے رو کے آندے نے سونیا جڑی موت آنی سی آ گئی ہے, ہن دوبارہ اللہ تواڈے تے موت نہیں بھیجے گا. حضرت ابو بکر مسجد دے اندر آئے نے, آ کے آندے نے عمر بیٹھ جا, عمر بیٹھ جا, عمر بیٹھ جا. عمر نو ابو بکر دی شان دا پتہ بھی ہے, پر حضرت عمر ہوش و حواس کو بیٹھے نے. عمر آنکھیں نہیں لگ دے. حضرت ابو بکر نبی دے منبر تے آئے, آ کے خطبہ پڑھیا. خطبہ پڑھ کے آندے نے لوگو جڑا اللہ دی عبادت کردا سی, اللہ حی القیوم ہے. اونچی بولو اللہ, نہیں بولے اللہ حی القیوم ہے. اللہ نو کدی موت نہیں آنی. تے جڑا نبی پاک دی عبادت کردا سی چلا جاوے. اللہ دے نبی وفات پا گئے نے. اللہ زندہ ہے, اللہ حیات ہے. اللہ نو نیند بھی نہیں آندی, اللہ نو اونگ بھی نہیں آندی. اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. بخاری دے الفاظ نے حضرت ابو بکر نے خطبہ پڑھا تے خطبہ پڑھ کے آندے نے فإن محمدًا قد مات ومن كان منكم يعبد الله فإن الله حي لا يموت وما محمد إلا رسول. لوگوں سمجھو, فما محمد إلا رسول قد خلت من قبله الرسل افإن مات. حضرت ابو بکر نے جب قرآن پڑھیا, حضرت عمر فرمانے نے مینوں انج لگدا ہے جویں قرآن دی ایت ہنے نازل ہوئی ہے, میرے پیراں نے میرا ساتھ چھڑ دیتا. حضرت عمر فرمانے نے میں زمین تے گر پیا. او مسلمانوں, میرے نبی دا جنازہ کسے نے نہیں پڑھایا, کیونکہ جنازہ اوندا پڑھیا جاندا ہے جندے عملاں دے اندر کوئی خرابی ہوے. میرے نبی دے سارے عمل پاک نے. اونچی بولو سارے عمل, سارے عمل. 10 صحابہ آ رہے نے, نبی پاک کے درود و سلام پڑھتے جا رہے ہیں. 3 دن تک آپ دی میت پاک مدینہ پاک دے اندر میرے نبی نو غسل دین دی باری آئی ہے. صحابہ دے اندر اختلاف ہو گیا. کچھ کہتے نے کپڑے اتارو, کچھ کہتے نے نہ کپڑے نہ اتارے. اللہ نے نبی دے بیلیاں تے قانون کی تاریخ کی تھی. فرمایا نبی دے او بیلیو میرے نبی دے کپڑے نہیں لاؤنے. کپڑیاں سمیت غسل دیتا گیا. آپ دی تدفین دا مسئلہ حضرت ابو بکر فرماندے نے میں نبی پاک کو سنیا جتھے نبی وفات پاوے اسے جگہ نو مدفن بنا دیتا جاتا ہے. حضرت علی, حضرت فضل بن عباس, اہل بیت دے چند افراد میرے نبی پاک کی میت پاک نو قبر چ اتارے. اللہ دے نبی علیہ السلام دی تدفین ہو گئی ہے تے حضرت علی سیدھا حضرت فاطمہ دے گھر آئے نے. ہائے 12 ربیع الاول تے سیدہ رو کی آندیاں نے علی میرے ابو دا چند ورگا مکھڑا مٹی دے اندر کیویں دفن کر دیتا. حضرت علی فرماتے نے میری چیخاں نکلیاں, میں زمین تے گر پیا تے رون لگ
پیا کہ فاطمہ دل تے ساڈا بھی نہیں سی کردا پر اللہ دیاں مرضیاں اللہ دیاں مرضیاں نبی دا کہ یار ہے تے نبی دی زندگی چ نبی پاک دے کول بیٹھا روئی جاندا ہے فرمایا ہویا کیوں رونا کیوں ہوئے آندا سونیا میں گھر جانا وا میرا دل گھر نہیں لگتا میں بھج کے مسجد چ آ جانا تانوں ویکھنا وا مینوں سکون ملدا ہے کہ اج میرے دل تے خیال آیا ہے کہ جے تسی میری زندگی چ وفات پا کے صحابہ دا عقیدہ ہے صحابہ دا عقیدہ ہے صحابی دا بھی عقیدہ ہے تے وہابی دا بھی عقیدہ ہے یہ عقیدہ ہے کہ نبی پاک وفات پا گئے نے اور زندہ نے کتھے رب دی جنت چ اچھی بولو کتھے اللہ دی جنت کئی بدبختاں نے یہ بھی لکھے ہے کہ نبی اپنی قبر چ زندہ ہے نماز اور نعوذ باللہ آپ کی بیویاں پیش کیتیاں جاتی ہیں سادہ عقیدہ کہ نبی زندہ ہے پر رب دی جنت رب دی جنت یہ پتہ کتنا گستاخی والا عقیدہ ہے کہ نبی قبر صحابہ نے زندہ دفن کر دیتا اللہ اے صحابیاں دے سونیا میرے دل اندر خیال آیا ہے اگر تسی وفات پا گے میرا کی بنے گا صحابی بیان کر دے نبی پاک وفات پا گئے اے صحابی اینا رویا کہ رو گیا اکھاں دا نور ہی چلا گیا تے بیلیاں نے ہن بس کر جا ہن تے تینوں نظر بھی آنا بند ہو گیا ہے آندے کی کرنے انہاں کھانو جنہاں نے نبی پاک دا چہرہ نہیں ویکھنا او مسلمانوں اوے باراں نو چنگیاں لان والے ہو باراں نو پگڑے پان والے ہو باراں نو بچے بچیاں نچان والے ہو بیت اللہ دے رسول دا ماڈل بنا کے سامنے خسرے تے کنجر نچان والے ہو نبی دا نام کیک تے لکھ کے بڑی چھری نال کٹن والے ہو نبی دی جُتی دے اندر نبی دا نام لکھن والے ہو پوچھو فاطمہ کولو فاطمہ نے پوچھو جنہ بابا چلا گیا فرمایا 6 مہینے زندہ رہی ہے کسی نے دوبارہ ہسدیاں ویکھیا اسی 12 اونج گزارنے ہیں جو نبی دے 11 نے گزاری ہے کیویں گزاری ہے چڑیاں لا کے ڈھول بجا کے بینڈ باجا رات نو جوان بچیاں بے پردہ پہاڑیاں تے جا کے نہیں پوچھو فاطمہ نو جنہ ابو ڈر گیا ہے ہائے باپ مرے اوے سر ننگا ہووے تے ویر مرن اوے کنڈ خالی ماں مرے اوے محمد بخشا آتے کون کرے رکھوالی ماں مرے اوے سر ننگا ہووے تے ویر مرن اوے بیڑا ویلا باپ مرے اوے محمد بخشا آتے مک جاتا جے ملا بھائی بھائیاں دے دردی ہوندے ویر ویران دے او دردی ہوندے تے ویر ویران دیاں باواں باپ سران دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں اونچیاں لمبیاں اوے اونچیاں لمبیاں ڈالیاں تے ٹھنڈیاں چیلاں دیاں چھاواں ہر ایک چیز بازاروں لبدی پر نہیں لبدیاں اوے ماواں دکھیے دی کل دکھیا جانے تے سکھیے نو کی خبراں سجن جنہ دے اوے موت نے مارے اوے تک تک روندے اوے قبراں نہ کر بندیاں
میری میری نہ میری نہ تیری نہ کر بندیا میری میری نہ میری نہ تیری چار دنوں دا میلا ہی سجنا پھر مٹی دی تیری صدا نہ باری بل بل بولے تے صدا نہ بہارا صدا نہ ماپے حسن جوانی صدا نہ ماپے حسن جوانی تے صدا نہ صحبت یارا لے ویا حوالے رب دے ات مل جا ردینا دے اس دن تو مبارک ہو سی کیوں جی نبی پاک نال ملاقات ہوئے گی کوئی انشاءاللہ انشاءاللہ کتے ہوئے گی رب دی جنت وہ دے کو سر دے کوئی انشاءاللہ انشاءاللہ اِنَّا اَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ اس دن عید مبارک ہو سی جس دن پھر ملان گے لفرما دن وما محمد اللہ رسول قد خلت من قبلہ الرسل افن ماتا او قتل انقلبتم علی اعقابکم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين قل يتوفاكم ملك الموت الذي وكل بكم ثم إلى ربكم ترجعون إنك ميت وإنهم پڑھ دو ایک باری انکا میتون و انہم میتون سوڑیاں تسی بھی ایک دن مار کے ساڑھے کو لانا ہے انہاں نے بھی آنا ہے جی آج مولوی صاحب روڑا پاندے نے آگئے کیا نے آخری بات ہے توجہ نہ کیا نے وہ بولو تو صحیح آگئے نالے حاضر ناظر نے تے نالے اے بابا جی کی نام ہے مولانا گاری صدیق الحسن ماشاءاللہ صدیق الحسن صاحب حافظہ اللہ تعالی یہ بیٹھے نے تو میں پھر روڑا پہی نواں آگے تو لوگوں نے کہنا مولوی صاحب سید جو تھوڑا بچہ ہے یہ دے نہیں بیٹھے نے تو ہم ایڈے سارے نظر نہیں ہوں گے آگے اہی تو ہم نظر نہیں ہوں گے سانو ہوں گے بابیو تسی گستاخ ہو نا تو ہم نظر نہیں ہوں گے اچھا اے کرسی خالی چھڑی یہ خیر ہو گئی نبی پاک نے آکے بیٹھے استغفر استغفراللہ سیدہ 6 مہینے زندہ رہیا انہوں اللہ نے زبان دیتی ہے ضرور بولے کتنے بھی میں ایک بری بھی ملن آئے کوئی مائندہ لال کبھی کہ سیدہ نے آکھیا بھی نبی پاک میں نہ ملن آئے جنہیں دنیا دے مولوی نے میں فاطمہ دے پیران دی خاک تو قربان کر دیا کیوں جی ہے کہ نہیں ساری دنیا دی ولایت ایک پاسے تے فاطمہ دی ولایت ایک پاسے فرمایا جی فاطمہ میری وفات تو بعد سب نالوں پہلے اللہ تیری تے میری ملاقات کروائے جنت دے نوجوانہ دی سردار ہے بلتے رسول سیدہ تارا حد طیبہ بلتے رسول سیدہ تارا حد طیبہ و شرمو حیات ملک دی سالار فاطمہ میرے نبی دا جگر ہے حسنین دی ہے ماں ہر جلتی خطول دی ہر جلتی
دی خاتون دی سردار فاطمہ ابو بکر 2 سال زندہ رہے نے ایک بری بھی ملن آئے نہیں نہیں او بولو رب دی عمر کو نہیں افضل بعد الانبیاء ابو بکر عمر میرے نبی دی زندگی تو میری نبی دی وفات تو بعد تقریباً 14 سال زندہ رہے ایک بری بھی ملن آئے نہیں اور نبی دا دورہ دماد عثمان کنے سال زندہ رہے ایک بری بھی ملن آئے نہیں جن دے ہاتھ نو میرے نبی نے اپنا ہاتھ قرار دیتا ہے علی پاک کنے سال زندہ رہے ہیں نبی دے نواسے جنہ دے بارے میرے نبی نے آکھیا جڑا انہاں نال پیار کرے اللہ دے نال پیار فرما انہاں نو ملن آئے نہیں بلال مدینہ چھڑ کے جا رہا جی بلال مدینہ چھڑ کے جا رہے فرمایا بلال مدینہ چھڑ کے نہ جاؤ فرمایا امیر المومنین اللہ دا واسطہ جے روکیو نا نبی دا مصدہ خالی میں ناما میرے جگر دے ٹکڑے ہو جاندے نے حضرت ابو بکر این زمین تے گر پڑے فرمایا بلال اجے تے نبی دی جدائی دے پھٹ نہیں پڑے تمہیں جدائیاں دین والا ہے تے حضرت بلال ابو بکر دے پیراں چ بہ گئے آندے نے امیر المومنین تسی امیہ دی غلامی تو آزاد کروایا میں تہاڈا غلام یا آزاد فرمایا بلال کے ہو جیاں گلاں کرنا ہے تو آزاد ہے حضرت ابو بکر نو بلال آندے نے ابو بکر جے میں آزاد پھر مینوں روکی نہ مینوں نبی دے منبر تے نبی نظر کیوں جی جڑا ٹرے تے ٹرن دی آواز رب دے اچھی بولے رب دے انہوں نظر آئے نہیں اچھی بولے یار نظر آئے نہیں تے جڑا پھونکے نا بھی مینوں نظر آوندے نے جھوٹ بولدا جی کی کردا ہے خواب چ نبی پاک دے چہرے دا دیدار ہونا حق ہے بے شک پر یاد رکھیو مشرک تے بدعتی نو خواب اندر بھی میرے نبی دا چہرہ نظر نہیں اچھی بولو چہرہ نظر او اکھیاں کمال نے ہاں جی او اکھاں اللہ سانو اکھاں نصیب فرما آمین کرنا ہے دیدار انشاءاللہ انشاءاللہ سجا چکو میں تھوڑا ذوق پورا کر دے ذرا چہرے جاتا پھیرو ماشاءاللہ پھیرو بھی تسی بھی عامر بھائی تے پوچھو اپنے دل نو بھی اسی دیدار کرنے والے ہیں ہاں انشاءاللہ وہ جڑے ہے جو دے کہو انشاءاللہ انشاءاللہ جے کرنا دیدار مدینے والدا داڑ گھونڈے بن جاتا بیادار مدینے والے دا کینڈیا والی دا مدینے والے ہیں وہ جڑا روز اٹھ کے نبی دی سنت دا قتل کرتا ہے وہ تابعدار انڈیا والے آندا ہے نبی دا تابعدار نہیں بے شک کیڑا کیڑا جلا دے گھر چ وعدہ کرتا ہے بھی میں اپنا چہرہ نبی دے چہرے ورگا بنانا ہے انشاءاللہ تے اپنے چہرے تے داڑھی رکھنی ہے سجا چکو ذرا پتر تسی لیٹ ہو جائے ہاتھ بزرگوں تہاڈی پہلے ہی ماشاءاللہ ہے کام تگڑ مگر نہ کرو جنا نویں سر تو رکھنا ہے ایک ماشاءاللہ 2 3 4 5 تے 6 داڑھی پوری رکھنی انشاءاللہ سینہ کجنا ہے اللہ جنہاں نے وعدہ کیتا ہے انہاں نے استقامت نصیب فرما بیت اللہ دا حج نصیب فرما تے خواب چ نبی دے چہرے دا دیدار نصیب فرما اکھیاں دے نیر جدائی وچ ہر وقت بہائے جانے نے خوش بختہ جھلک جو ویکھی یوسف دی ہاتھ کٹ لے نسر دی عورتاں نے انجے بن ڈٹھیاں انجے بن ویکھیاں ہاں تیرے نام اتو لکھاں شیر کٹوائے چاندے نے
يا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك ولعظيم سلطانك آمين وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم آمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين اللهم إنا نسألك بأنك أنت الله لا إله إلا أنت الأحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد يا حي يا قيوم برحمتك نستغيث اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت